آدھا قتل کیوں کرے نا؟ انعام واسطے. ہاں ہوں ٹھیک ہی، انعام واسطے قتل نہ کر، سانو وطن تے بھیڑا کول پہنچا. اسا سنیا ہے اسی تا سفر چ بابے دے نال آئے. اسا سنیا ہے اے جڑی پچھلی عید گزری ہے ساڈے مامے عباس یمن چ ساڈیاں بھیڑاں نو دور منگا جنہ دوران نال کئی وار ملک یمن آباد ہوندا ہے. ساڈیاں بھیڑاں اداس جدا سانو ویکھ سن تینو دور لہا دے سن. بے غیرتا دا اے بھی نہ منظور وڈے شہزادے دی آواز ہے. میری دوجی تجویز ہے پتھر دلاں دا میں ضامن نہیں. میری دوجی تجویز ہے قتل نہ کر، بازار چوے چو اسی یوسف تو تھوڑے مول دے نہیں. اور رحمت دی گھڑی ہے موجیاں والے تے رحمت. بی بی پاک دا کرم پیا ہوندا ہے. شالا پتراں دے کوئی دکھ نہ ویکھو، دھیاں دا کوئی دکھ نہ ویکھو. شالا اپنے گماں وچ نہ رو. کمینہ آدھے اے بھی نہ منظور وڈے شہزادے دی آواز ہے یہ قتل نہ کر، اسی نبی دے رشتہ دار ساڈے بے گناہ خون وچ ہاتھ نہ رنگ، سانو وطن تے پہنچا. اگر نہیں پہنچیندا تے ابن زیاد دے پیش کر دے، بھاویں قتل کرا دے بھاویں چھوڑ دے. تلوار چا کے نکے دے نیڑے آیا وڈے گردن اگا کیتی ہے. آدھا جے مار نہیں تے پہلے مینوں مار، اے میرا نکا ویر. ہوئے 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 جڈا وطن تو ٹریا ہے ماں آدھی ای خیال کری نکے بھرا اولاد دی جگہ ہوندے نا. پورے ملک دا مجمع او موجیاں والے دے شریف لوگو تڈا دارو آزادارو تلوار چاہ کے وڈے دے نیڑے آیا نکے گردن اگا کیتی آواز ہے حارثہ نہ مار. جدا وطن تو ٹری آئے ماں آدھی ای خیال کری وڈے بھرا پیو دی پگ دے. آسمان تک پتہ چلے ملائکہ تھوڑے گام نال رومن غریباں دی غربت بی بی سین رقیہ دے پتراں دی غربت ملائکہ دے نال تھوڑی آواز ملے. تلوار چاہ کے وڈے دے نیڑے آندا ہے نکا گردن اگے کریندا ہے. نکے دے نیڑے آندا ہے وڈا گردن اگے کریندا ہے. وڈے دے نیڑے آندا نکا گردن اگے کریندا ہے. ہور تے وس نہیں سی چلیا. اللہ جانے کس رنگ چجرے رسالت دتا ہے. وڈے دی آواز آئی ایتھے نہ مارو ایتھے ماں بوسڈ علامہ علامہ. مٹی تے جھڑیا ہوئے جوانو جنہاں دے سینے نہیں دکھ دے جنہاں زندگی اس واسطے ملی ہوئی ہے رومن واسطے ماتم کرن واسطے. او سر چاہ میرے پاسے دیکھو نکا مٹی تے جھڑیا ہوا ہے وڈے دا منہ پاسے مدینے پھریا ہوا ہے. اچا وین کر کے دا او نتمان کرے دی ہاویں ماں ماتم ماتم ماتم. او ساڈے سامنے پے کے گھر دا او میرے ویر عباس دی تیگ کولو ہے شام تے کوفہ گئے. مجبور کرے دئی پردہ او ذرا بیج جلالیہ والے نو سارے صدقہ لیا ایک منٹ موجیاں لیا ایک منٹ. ظلم پیا کرے دائے ظلم پیا کرے دا نکا مٹی تے جھلیا ہویا ہے وڈا بھیا نیڑے آ گیا دا او جے اے آدائی تے لاہا چاچول. اور راہ دیکھ نہیں سجنا دا او ساڈا ماما غازی آ نہیں سکدا ایتھوں سفر ڈھیر آنا.
علمان علمان